علی توں پہلے وی علی پڑھیا۔ علی توں پہلے وی علی پڑھیا ہا، جدوں حمد پڑھی آہی۔ میرے اللہ دا ناں وی علی اے، فیر اوہدے بندے دا ناں وی علی اے۔ ہن میں علی دا نبی پڑھنا اے۔ سبحان اللہ دی کثرت ہونی چاہیدی، کیونکہ جیویں رات ڈھلدی پئی ہووے تے پڑھن والا پریشان ہو جاندا اے بھئی شاید بندے بڑے تھک گئے نیں۔ جے تسی انشاءاللہ مالک دی مہربانی رہی تے پہلا کلام آقا دی بارگاہ چ۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ کیہدا کیہدا دل کردا اے کہ 14 صدیاں پہلے میں آقا دے زمانے چ ہوندا؟ ہاں، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ ہاں، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ شاہ جی، کی کی ہوندا؟ میں اگر نبی دے زمانے چ پیدا ہوندا تے دل کردا انج ہوندا، انج ہوندا، انج ہوندا۔ ہن میں گننا اے بھئی کنج کنج ہوندا۔ طیبہ مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی چ نت آنا جانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ انہاں نے سبحان اللہ کیویں کہی، مبارک ہووے۔ واری تہاڈی ہے۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا۔ دل کردا مسجد نبوی جان دا؟ کوئی چھوٹی مسجد دا ناں لیا؟ اللہ کرے سب نوں نصیب فرمائے۔ ہاں۔ دل کرے تے ایس شعر تے فیصلہ کر لینے آں۔ میں کوئی مجبور وی نہیں کردا تہانوں۔ آپاں سلام شروع کر دیاں گے، مائیک میں تھلے رکھ دیاں گا۔ جے شعر تسی سمجھے نا تے فیر اینا ضروری نہیں کہ میں لما ہی پڑھاں۔ کدی کدی اک شعر ہی بڑا ہوندا جے پڑھ جائیے۔ زہرا دی جوڑی ویندا، جوڑی دے جوڑے چیندا۔ زہرا دی جوڑی ویندا، جوڑی دے جوڑے چیندا، پنجاں دا میرے اتے راضی گھرانہ ہوندا۔ نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ نبی دا زمانہ ہوندا۔ ایڈا وڈا چک سجایا، ایڈی گلیاں سجائیاں، ماشاءاللہ پنڈال سجیا ہے۔ تے 14 صدیاں پہلے پڑھدا پیا۔ اجے تے میں ہن دی نعت نہیں شروع، میں تے پہلے 14 صدیاں پہلے دی گل کرنا پیا۔ میرا نبی مکہ چھڈ کے مدینے پہنچیا ہے تے مدینے والا استقبال کیتا ہے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، ایہدے نال وی سبحان اللہ بولو۔ او بڑی لمبی گل ہے، لیکن میں جلدی کر گیا کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی سواری جیہڑی ڈاچی مبارک ہے، او ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے بوہے تے رک گئی۔ ہن دل تاں تیرا وی کردا کہ کدی ایسا موقع ملدا، میں وی 14 صدیاں پہلے ہوندا۔ تے تیرا دل کرے تے ہتھ چک کے سبحان اللہ کریں، بھاویں گوڈے چھڈ دیویں، پر ہے گل وڈی ذرا۔ ہاں، میں میزبان ہوندا، سوہنا مہمان ہوندا۔ میں میزبان ہوندا، گھر مدنی دا کھانا ہوندا، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا۔ انہاں صدیاں پہلے زندہ ہوندے، آخر اس کسے سال وچ فوت وی تاں ہونا سی۔ جدوں بندہ فوت ہوندا اس دور وچ، تے فیر کیویں دل کردا، بندے دا کی حال ہوندا؟ حاکم تر جاندا، سوہنے اگے مر جاندا، پڑھدا جنازہ ماہی، انج میں روانہ ہوندا، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا۔